گائے اور اونٹ دی قربانی دے اندر کتنے لوگ شریک ہو سکتے نے؟ گائے دی قربانی دے اندر 7 لوگ شریک ہو سکتے ہیں اور اونٹ دی قربانی دے اندر 10 لوگ شریک ہو سکتے ہیں۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نہیں کہ اسی نبی صلی اللہ علیہ وسلم دے نال سفر کر رہے ساں اور اسی دوران قربانی دا وقت آ گیا۔ فاشترکنا فی البعیر عن 10 والبقرۃ عن 7۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اونٹ دے اندر 10 لوگ شریک کر دیتے اور گائے دے اندر 7 لوگ شریک کر دیتے۔ یہ حدیث سنن نسائی دے اندر موجود گئی 4392 نمبر دے تحت، اور یہ حدیث سند دے اعتبار دے نال بالکل صحیح گئی۔ ہویا کہ گائے دی قربانی دے اندر 7 لوگ شریک ہو سکتے نہیں اور اونٹ دی قربانی دے اندر 10 لوگ شریک ہو جان گے۔